دعاؤں سے عاشق رسول کی بات کریں, اور اس عاشق رسول کا نام کیا ہے؟ اس عاشق رسول کا نام ہے حضرت بلال. تو حضرت بلال کے پاس عشق آیا, فیاض بھائی عشق آیا تو بلال کے پاس کہتا ہے کہ بلال میرے کول امانتا دیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں. بلال میرے کول امانتا دیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں, عشق مصطفیٰ دا تینوں جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں, تیرا جوڑ یہودیاں نال بنے مارا انہاں دی تینوں پواواں گا میں, تے ٹرنا پوے گا بخ دے کولے تے تتی ریت تے تینوں لٹاواں گا میں, تیرے نک نہ وچ کل ٹھوک کے دے داستان عجیب پڑھاواں گا میں. بلال کہندے نے اگر میں اس پرچے چ کامیاب ہو گیا, اس امتحان چ کامیاب ہو گیا تے مینوں ملے گا کی؟ عشق کہندا پھر سن بلال میرے کول امانتا دیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں, عشق مصطفیٰ دے تینوں جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں, تے ٹرنا پاوے گا بخ دے کولے تے تتی ریت تے تینوں مٹاواں گا میں, تے تیرا جوڑ یہودیاں نال پڑے مارا انہاں دی تینوں پواواں گا میں, تیرے نگاہاں وچ کل ٹھوک کے دے داستان عجیب بناواں گا میں. بلال کہندا اگر میں اس امتحان چ کامیاب ہو گیا تے عشق میں مینوں ملے گا کی؟ عشق کہندا پھر سن جنوں عرش تے سج کے رب ملدا ہے اوندے سینے نال تینوں لاواں گا میں, تے جڑے کعبے ول کردا ہے جگ سجدے اوندی چھت تے تینوں چڑھاواں گا میں. جڑے کعبے ول کردا ہے جگ سجدے. جدو مکہ فتح ہویا حضرت عمر نے کلمہ پڑھیا, جدو مکہ فتح ہویا تے حضرت عمر نے کلمہ پڑھیا, حضرت عمر فرماندے نے آقا اسی اندر اذان کیوں پڑھنے ہیں؟ تے میرے آقا فرماندے نے کہ اسی تھوڑے ہاں, اس واسطے کافراں تعداد زیادہ ہے. تے حضرت عمر فرماندے نے سنیا باویں تھوڑے ہاں سچے, باویں تھوڑے ہاں سچے, میرے سنے ہن پریشان ہون دی لوڑ نہیں, میں آ گیا. تو میرے آقا نے فرمایا بلاؤ بلال میرا کتے, میرے بلال نو بلاؤ. بلال نو بلا کے میرے آقا نے فرمایا بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھ. میرے آقا کہتے ہیں کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھ. حضرت بلال جوتیاں لان لگی, میرے آقا فرمایا بلال جوتیاں لان دی لوڑ نہیں. ہائے ہائے حضور نے جو عشق کرتے ہیں انہوں میرے آقا انعام کی دیں دینے, ویکھو سنے جوتیاں اور بلال کعبے دی چھت تے اذان پڑھی. پھر سنو عشق کہتا ہے کہ بلال میرے کول امانتا تیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں, عشق مصطفیٰ نے تینوں جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں, تیرا جوڑ یہودیاں نال پینے مارا انہاں نوں تینوں پواواں گا میں, تے ٹرنا پوے گا بخ دے کولے تے تتی ریت تے تینوں لٹاواں گا میں, تیرے نک نہ وچ کل ٹھوک کے تے داستان عجیب بناواں گا میں. بلال جی نوں عرش تے سج کے رب ملدا ہے اون دے سینے نال تینوں لاواں گا میں, تے جڑے کعبے ول کردا جگ سجدے اون دی چھت تے تینوں چڑھاواں گا میں, تے جدوں جنت وچ ہوراں تقسیم ہوسن سردار ہوراں دی تینوں تلاواں گا میں, تے جدوں تک نہ توں اذان دے سی اوتوں تک نہ دن چڑھاواں گا میں, بلال سارے نبی رسول تیرے پیچھے پہلے جنت تے تینوں لے جاواں گا میں. بلال سارے نبی رسول تیرے پیچھے. میں بھی گل نہیں کیتی صحابہ دی, میں کہ سجی میرے آقا تشریف فرمانے, صحابہ عرض کردے آقا سب تو پہلے جنت وچ کون جائے گا؟ میرے آقا فرمان دے میرا بلال جائے گا. یا رسول اللہ حسن حسین تو پہلے جڑے جنت دے سردار نے؟ میرے آقا نے فرمایا ہاں حسن حسین تو پہلے. یا رسول اللہ ابو بکر عمر عثمان علی انہاں تو بھی پہلے؟ فرمایا ہاں. حضرت فاطمہ تو بھی پہلے؟ فرمایا ہاں. یا رسول اللہ تواڈے تو بھی پہلے؟ میرے آقا نے فرمایا میرے تو بھی پہلے. یا رسول اللہ کیویں ہو سکدا ہے ایک غلام پہلے جائے آقا بعد میں؟ میرے نبی نے فرمایا صحابہ یاد رکھو سب سے پہلے جنت میں جاؤں گا, لیکن جس سواری پہ میں سوار ہوں گا اس کی مہار میرے بلال کے ہاتھ میں ہوگی, اس لیے پہلے بلال جائے گا بعد میں محمد جائے گا. پوری بلال سارے نبی رسول تیرے پیچھے پہلے جنت تینوں لے جاواں گا میں. اب نعت رسول مقبول کے لیے گلہ عقیدت پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں محمد.